سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی بارگاہ دو غلامہ دیاں شکایات آئیاں، ایک والد دی شکایت ایک والدہ دی شکایت۔ اس صحابہ نبی کریم دی بارگاہ اپنی ماں دی تے والد دی شکایت لے کے آئے۔ اے سنو ذرا بڑی توجہ نال، اے میریاں بیٹیاں ماما بہناں بیٹھیاں نے، انہاں کے گزارش ہے کہ انہاں بچیاں نو تھوڑا جہا دلاسا دے کے خاموش کرا لو تاکہ میری گفتگو تسی بھی سنو تے تواڈی بھی اصلاح ہو سکے تے اسی بھی اصلاح دے زمرے وچ اتر سکیے۔ حضرات توجہ ہوئے، بڑی قابل غور۔ ایک غلام حضور دی بارگاہ چایا، آگر ذکر دا یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور میں توڑا غلام میں توڑا کلمہ پڑھیا دیوانہ تے مستانہ ماں، یا رسول اللہ صبح کرو جانا محنت مزدوری کرن حق حلال دی کمائی لے کے آنا، شام جدو پیندی ہے میں گھراں چاہنا، یا رسول اللہ اپنی مزدوری دے پیسے لیا کے میں اپنے والد دے ہتھاں تے رکھ دینا، تے جدو میں روزانہ پیسے لیا کے اپنے باپ نو دینا، چند دنوں تو بعد میں اپنے ابا جی نو آنا، اے بابا لیا ہوگا میرے پیسے دسو کنے کو جمع ہو گئے نے کنے کو جڑ گئے نے، اگو میرا باپ آندے اے بیٹا میں تیرے پیسے خرچ کر دیتے نے، حسب ضرورت لگا چھڑے نے، تیرے پیسے تے ختم ہو گئے نے۔ حضور نے فرمایا پھر غلام آندے حضور محنت مزدوری میں کرنا حق حلال دی کمائی لے کے ہونا تے لیا کے والد صاحب دے ہتھاں تے رکھنا، تے ابا جی خرچ کرن لگیا مینوں پوچھ دے بھی نہیں مینوں دس دے بھی نہیں، سونیا میں تواڈی بارگاہ چایا میرے ابا جان نو بلاؤ جی میں تواڈا غلام ہاں، ایویں میرا بابا بھی تواڈا غلام ہے، حضور تسی میرے والد نو بلاؤ تے بلا کے سمجھاؤ کہ میرا کم از کم جڑا مال میں کما کے لیا نا حق حلال دی کمائی محنت مزدوری دی کمائی جڑی ہے او خرچ کرن لگیا مینوں تے پوچھ لین کرن مینوں تے دس لین کرن۔ اللہ دے نبی نے فرمایا اوے غلام جا اپنے باپ نو لے کے آ، او غلام گیا اپنے باپ نو لے کے حضور دی بارگاہ چا گیا تے آ کے دوویں باپ تے بیٹا تسانو ہو کے بہ گئے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے غلاماں دس تیرا کی لگدا ہے؟ حضور میرا باپ لگدا ہے۔ اللہ دے نبی نے فرمایا اے غلاماں سن لے تمہیں اپنے باپ دا ہے تے تیرا کمایا ہویا تیرا مال بھی تیرے باپ دا ہے، تیرا باپ جدو چاہے جتھے چاہے جویں چاہے تیرا مال خرچ کرے، تینوں کوئی حق نہیں کہ تو اپنے باپ کو لو پیسیاں دا حساب پوچھدا پھرے۔ کائنات علیو میرے نبی کریم نے دیکھو کیسی تربیت فرمائی ہے۔ حضور نے فرمایا اوے غلاماں جویں تیرے تے حق ہے ایویں تیرے باپ نو تیرے کمائے ہوئے تیرے مال تے بھی مکمل حق ہے۔ اے جنہیں بندے آئے نے نا چار پانچ بندے بولن والے نے، باقی سارے میری طرح ٹکر کھان والے اے نہ نہیں بولنا، اے ٹکر دے عاشق نے۔ سبحان اللہ، انہاں کولو اج کڈوانی انج ہے جویں مودی کولو کشمیر لینا ہے، بڑا اوکھا کام ہے۔ لو وی جے تے تسی آئے ہو ٹکر لئی تے پھر تسی بالکل نہ بولیا جے، ٹکر تے تانوں اپنے گھروں بھی لب جاندا ہے تے ٹکر تواڈے کول اپنا بھی بڑا ہے، ہر بندہ اپنے گھروں پیا کھاندا ہے، کسی نو کوئی ٹینشن نہیں۔ تے جے اللہ دی رضا واسطے سالے ثواب دی محفل وچ آئے ہو نا تے پھر ایک دفعہ جڑے بندے بیٹھے ہو نا با واضح بلند اچھی ساری بولو ذرا سبحان اللہ۔ واقعی تسی بھائی نہیں ٹکر والی کوئی گل نہیں، میں غلط سا معافی چاہنا معذرت چاہنا۔
ہے میں سمجھا سی شاید کوئی ٹکر دا مسئلہ، پر تہاڈی آواز سن کے پتہ لگیا نہیں ٹکر والی گل کوئی نہیں، اے تے ساری خدا تے خدا دے رسول دی محبت والی گل ہے۔ ایک دفعہ پھر جڑا چاہندا میرے ماں پیو نوں بھی اس محفل دا ثواب ہوے، او ذرا مرداں وچوں مرد ہاتھ چک کے اونچی آکھو ذرا سبحان اللہ۔ حضرات اللہ تو برکت عطا فرمائے، بڑی قابل غور کائنات علیو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیسی تربیت فرمائی۔ اے غلاماں جنہیں تیرے تے حق ہے ایویں تیرے باپ نو تیرے مال اتے بھی حق ہے، تینوں کوئی اختیار نہیں اپنے باپ کو پیسیاں دا حساب پوچھدا پھرے۔ کائنات علیو انہیں باقی زندگی اپنے باپ دی غلامی وچ انج گزاری جویں مرید پیر دی بارگاہ چ گزار دے، جویں شاگرد صحابہ دی بارگاہ چ گزار دے، جویں غلام آقا دی بارگاہ چ گزار دے، جویں نوکر مالک دی بارگاہ چ گزار دے۔ اوے لوکاں ذرا توجہ دیا جے میرے کریم نبی دے غلاموں، کائنات علیو ایک ویلا آیا حکم ربی کل نفس ذائقۃ الموت، ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہے۔ ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون، پیدا کرن والا بھی اللہ، زندگیاں دین والا بھی اللہ، لوٹ کے کدے وال جانے اللہ وال جانے۔ اوے لوکاں ایک ویلا آیا او دے باپ دا انتقال ہو گیا، حضرات جدو دے والد دا دنیا تو جانا ہویا روے کرلاوے دروازے وچ بیٹھ گئے، حضرات اونچا اونچا رو رہی ہے، صحابہ تعزیت لے آ رہے نے، آندا یارو اج انج لگدا ہے میرا باپ ہی نہیں مریا، میرے جسم جو جان ہی نکل گئی ہے۔ کائنات علیو اے باپ تے گھر دا رکھوالا ہوندا ہے، باپ تے سر دا تاج ہوندا ہے۔ کائنات علیو باپ تے رب دی نعمت ہوندی ہے، اے دا نعم البدل کوئی نہیں، نہ ماں دا نعم البدل ہے نہ باپ دا نعم البدل ہے۔ اوے سیال کوٹ دے پاسیو ذرا توجہ دیا جے، شاعر نے بڑے کمال دی عکاسی کر کے خوب ترجمانی کر کے خوب انداز اپنا کے اس طرح کیا ہے، جس باغ دا مالی ٹر جا وے اس باغ چ رہندی چھاں کوئی نہیں، جس باغ دا مالی ٹر جا وے اس باغ چ رہندی چھاں کوئی نہیں، جدو باپ کسے دا مر جا وے جدو باپ کسے دا مر جا وے پھر جسم چ رہندی جہاں کوئی نہیں۔ او یارو باپ دے خدیا سارے اپنے اے بن دینے، جدو باپ کسے دا مر جا وے پھر پھڑی دا او دی باں کوئی نہیں۔